तमाम अकाबिर जय्यद उलमाए अहले हदीस, शुहदाए अहले हदीस की तकारीर और बयानात का वाहिद चैनल दावत कुरान व हदीस। प्रोप्राइटर मोहम्मद असगर यज़दानी। राब्ता नंबर 0345711596।
لا يستخلفنهم في الأرض البتہ ضرور خلیفہ بنائے گا انہاں زمین وچ كما استخلف الذين من قبلهم جس طرح کے خلیفہ بنایا سی انہاں تو پہلے لوگوں وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمْ اور البتہ ضرور جمع دے گا واسطے انہاں دے دینوں الذی ارتضى لهم او دین جڑا انہاں دے واسطے پسند کر لیا ہے وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا اور البتہ ضرور بدل دے گا انہاں دے خوف نو امن وچ یعبدوننی لا یشرکون بی شیئا او میری عبادت کرنگے میرے نال کسے نو شریک نہیں ٹھہران گے وَمَنْ كَفَرَ بَعْدَ ذَلِكَ اور جو کوئی دے بعد بھی انکار کرے فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ پس وہی لوگ ہیں فاسق حضرات و حاضرین اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جس مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 18 سپارے دا رکوع 13 سورت کا نام سورہ نور سورت کا رکوع 17 اللہ اللہ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء صاحب کعبہ کوثر او ادنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ نازل فرما اس سورت دے اس مقام ذی شان دے اندر اللہ رب رحمان نے آمنہ دے لال ایسر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک دے نال ایک وعدہ فرمایا. ذرا غور فرماؤ، توجہ میری طرف رہے. اے وعدہ کون کر رہا ہے؟ کدے نال کر رہا ہے اور کس بات کا کر رہا ہے؟ اج کا بیان ذرا دھیان نہ سننا. اے کہڑا ہے؟ انا للہ و انا کو تری نہ تے مائی ترے آئی. خطبہ اجے شروع ہویا تو سون بھی لگ. ہاں جی، اج دے بیان نو دھیان نہ نوٹ کرنا. اور اج دے اس پیغام نو اگے اپنے ساتھیوں تک بھی پہنچانا. وعدہ میرے اللہ کر رہے ہیں اور آمنہ دے لال علیہ السلام دے یاراں دے نال کر رہے ہیں. اور وعدہ میرے اللہ خلافت دا کر رہے ہیں. ہن مینوں یہ جواب انصاف نہ دینا کہ اتنے جن سیگے استعمال ہوئے نے وہ سارے سیگے جمع کے استعمال ہوئے. قرآن نو سمجھیا کرو. الذین اسم موصول، الذین نہیں، الذین جمع. آمنو سیگا جمع دا، من کم کم دی ضمیر جمع دی، وعامل الصالحات عامل جمع دا سیگا. لا یستخلفنہم ہم ضمیر جمع دیے. من قبل ہم ضمیر جمع دیے. والا یمکنن لہم اے لہم ہم ضمیر جمع دیے. الذی ارتضی لہم اے بھی ضمیر جمع دیے. والا یبدلنہم اے بھی ضمیر جمع دیے. من بعد خوفہم اے بھی ضمیر جمع دیے. یعبدوننی یہ سیگا جمع گائے. لا یشرکون بی یہ بھی سیگا جمع گائے. معلوم اے ہوندا کہ خلافت دا وعدہ ایک نال نہیں چوکھیا نال. اے بزرگاں نوں ذرا جگایا. جن نے سونا ہوتا میرے اگے آ کے بہندا. تھلے گودام تے واسطے تے ٹھائے نہیں سن، اسے واسطے گودام نہیں سن ٹھائے پہ کئی سونا ہوتا اتنے جا کے سو لیں. ہاں جی، معلوم یہ ہوا
کہ خلافت ایک نو نہیں ملنی، جمع دا سیگا استعمال کیتا ہے، زیادہ نو خلافت ملنی۔ ہن ذرا غور فرماؤ کہ خلافت میرا خدا ابو بکر صدیق نو دینا چاہے رضی اللہ تعالی، تے ابو بکر صدیق دے کولوں کوئی دوسرا آدمی خلافت کھو سکتا ہے؟ تے انجی میں پوچھنا، جے میرا رب خلافت علی المرتضیٰ نو دینا چاہتا سی تے ابو بکر صدیق خلافت او دے کولوں کھو سکتے سن؟ جے اللہ خلافت علی المرتضیٰ نو دینا چاہتا سی تے فاروق اعظم او دے کولوں خلافت کھو سکتے سن؟ تے جے میرا مولا خلافت جناب عثمان نو دینا چاہتے سن تے کیا او دے کولوں علی المرتضیٰ خلافت کھو سکتے سن؟ تے جے علی المرتضیٰ نو پہلو دینا چاہتے سن تے حضرت عثمان کھو سکتے سن؟ ساڈا رب ایڈا ماڑا نہیں، اہل حدیثاں دا خدا ایڈا کمزور نہیں کہ خلافت علی نو ملنی سی تے کھو لئی ابو بکر نے۔ آکھو استغفر اللہ۔ اے تہاڈا ہی رب ایڈا ماڑا ہو سکتا ہے، اہل حدیثاں دا ایڈا ماڑا نہیں۔ معلوم ہوتا ہے کہ شیعہ دا رب بڑا کمزور ہے۔ اے رب چنگا رب ہے کہ خلافت دینی کسی نو نہیں سی تے لے کوئی گیا ہے۔ ذرا اگاں آؤ نا، تے جدی خلافت کھس گئی ہے دے متعلق یار لوگوں کا یہ عقیدہ ہے کہ علی مشکل کشا ہے۔ علی حاجت روا ہے۔ اہل حدیثاں دا عقیدہ نہیں، جڑے آندے نے نا ساری خلافت کھس گئی ہے، انہاں دا عقیدہ کہ ساڈا علی مشکل کشا ہے۔ بڑے بڑے اہل عقل آئے ہو، اہل خرد آئے ہو، اہل سمجھ آئے ہو، اہل انصاف آئے ہو، دسو جیڑا اپنی خلافت کھوا لے وہ مشکل کشا ہو سکتا ہے؟ وہ حاجت روا ہو سکتا ہے؟ جے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے خلافت کھو لیے تے علی مشکل کشا نہیں، تے جے علی مشکل کشا نے تے صدیق خلافت کھو سکتا ہی۔ ایڈی موٹی گل ہے، ایڈی سیدھی سادی گل ہے۔ اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا کہ جنوں خلافت ملنی سی انہوں مل کے ہی رہی۔ میرے رب نے ایسی ترتیب مقرر فرما دیتی ہے کہ جدی عمر 4 خلیفیاں وچوں سب تو تھوڑی سی انہوں خلافت پہلوں دے دیتی، جدی عمر اس تو بہتی سی انہوں او دے بعد دے دیتی، جدی عمر اس تو بہتی سی انہوں او دے بعد دے دیتی،
تے جیڑے علی المرتضی دی عمر کنا تو بہتی سی انہوں سب تو پچھوں دے دیتی. ذرا میرے وال دھیان رکھو تے پھر گل سمجھ چھتی آئے. اے پتا جے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے بعد کنے سال زندہ رہے؟ 2.25 سال زندہ رہے. کنے سال؟ 2.25 سال زندہ رہے. تے اے پتا جے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کنے سال بعد زندہ رہے؟ 30 سال بعد زندہ رہے. کنے سال؟ 30 سال. ہن مینوں دسو جی کہ جے خلافت علی المرتضی نو پہلو مل جاندی تے ابو بکر صدیق دا نمبر آنا سی؟ وہی تے اتنی عمر ہی نہیں. اے ہن پتا جے کہ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے بعد کنے سال زندہ رہے؟ 12.5 سال. کنے سال؟ 12.5 سال نبی علیہ السلام دے بعد زندہ رہے. علی المرتضی 30 سال زندہ رہے. وہ جے پہلا نمبر علی مرتضی دا آ جاندا تے فاروق اعظم تے خلافت ملتی نہیں. وہی تے اتنی عمر ہی نہیں. گل سمجھ رہے ہو؟ اے کدی پتا کیتا جے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے کنا سال بعد زندہ رہے؟ 25 سال بعد زندہ رہے. تے علی المرتضی 30 سال زندہ رہے. تے جے خلافت میرے عثمان تو پہلو علی نو مل جاندی تے میرے عثمان دی واری آندی نہیں. میرے رب نے ترتیب ہی ایسی مقرر کیتی ہے کہ جدی عمر نبی دے بعد گھٹے وہ پہلو خلیفہ ہو جائے, جدی اس تو زیادہ ہے وہ دوسرے نمبر تے آ جائے, جدی اس تو زیادہ ہے وہ تیسرے نمبر تے آ جائے, اور جدی اس تو زیادہ ہے وہ علی مرتضی چوتھے نمبر تے آ جائے. پتہ لگا کہ دما دم مست کلندر علی دا پہلا نمبر اے ملنگا تے پنگیاں دا نعرہ, اے نعرہ نہ تے قرآن دا نہ نبی دے فرمان دا نہ اے صحابہ دا اور نہ میرے برادر اے اجماع امت دا, اے نعرہ پنگیاں چرسیاں دا ہو سکتا ہے. نعرہ سچا اے وے کہ دما دم مست کلندر صدیق دا پہلا نمبر, دما دم مست کلندر فاروق دا دوجا نمبر, اور دما دم مست کلندر عثمان دا تیجا نمبر, دما دم مست کلندر تے علی دا چوتھا نمبر. اے رب نے وعدہ ایک نال نہیں کیتا. میں قرآن بڑی محنت نہ اج تواڈے واسطے قرآن دے پھول تے موتی جمع کر کے لے آیا, اور میں جنیاں اج ایتاں پڑھاں گا انہاں دے اندر گل خلافت دی ہوئے گی. پہلے قرآن سناواں گا تے پھر نبی دا فرمان سناواں گا تے مسئلہ حل ہوندا جائے گا. آواز آندی ہے اللہ فرماتے ہیں وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا يَعْبُدُونَنِي لَا يُشْرِكُونَ بِي شَيْئًا وَمَن كَفَرَ بَعْدَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ. پروانے اجے نہیں سمجھے, آؤ
اللہ دے قرآن دا ایک اور مقام سنا دیواں اے سپارہ 17واں نکل آیا سورت دا نام سورہ انبیاء ہے آواز آندی ہے وَلَقَدْ كَتَبْنَا فِي الزُّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ ترجمہ سن لو تے اپنے کلیجے ٹھار لو وَلَقَدْ كَتَبْنَا فِي الزُّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ اور البتہ تحقیق نے لکھ دیتا ہے زبور وچ من بعد الذکر تورات دے بعد اساں زبور وچ لکھ دیتا سی کہ ان الارض یارثها کہ اس زمین دے وارث بن گئے عباد الصالحون اللہ تعالیٰ نو فرماندے نے کہ میں ایک دن یمن دے سفر تے گیا یمن وچ پہنچیا تے اوتھے ایک بڑا پرانا راہب سی جدی عمر 390 سال سی شاہ ولی اللہ رحمت اللہ علیہ نے تاریخ خلفاء اندر لکھیا ہے فرماتے نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو یمن وچ گئے تے اس راہب دا پتہ لگا او دی ملاقات واسطے چلے گئے اور راہب جدو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو ویندا ہے تے شکل ویکھ کے آندا ہے تیرا نام ابو بکر ہے تے تو مکے آیا ہے اے کی گل تانوں کیویں پتہ لگا راہب آندا میں تورات دا بھی حافظ ہاں میں انجیل دا بھی حافظ ہاں میں زبور دا بھی حافظ ہاں میں انہاں کتاباں چ کچھ علامتاں پڑھیاں سن میں جدن دی ہو سنبھالی ہے 400 سال میری عمر ہو گئی ہے او جڑیاں علامتاں میں پڑھیاں سن جڑیاں شکلاں میں تورات انجیل زبور وچ پڑھیاں سن او شکل دا بندہ اج مینوں تو نظر آیا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پوچھدا اے سنا تیرا کی حال ہے انہاں نے دسیا میرا نام ابو بکر ہے اے تواڈے شہر وچ ایک آدمی نے نبوت دا دعویٰ بھی کیتا فرمان لگے او دا نام محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں او دا ہی پیروکار ہاں میں او دا ہی غلام ہاں میں او دا سنگی تے ساتھی ہاں او کہندا اے ابو بکر اپنے پیٹ تو کپڑا چک کے مینوں وکھا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اے راہب جی اے بابا جی کی گل ہے اور راہب کہندا کہ میں تورات انجیل وچ پڑھیا کہ محمد دا جیڑا پہلا خلیفہ ہوئے گا او دن ناف دے کول کالے تل دا دانا ہوئے گا تورات وچ لکھیا تے زبور وچ لکھیا انجیل وچ لکھیا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں اپنے پیٹ تو جدوں کرتا تاں کیتا تے میری ناف دے کول تل دا کالا دانا سی تے او راہب کہندا او ابو بکر تینوں مبارک ہوئے تورات انجیل جدیاں گواہیاں دے رہیاں نے کہ محمد دے بعد پہلا خلیفہ جڑا ہوئے گا ابو بکر او تو ہی ہے جاؤ جا کے تفسیراں پڑھ لو میرے رب نے پہلیاں کتاباں چ بھی اعلان کر دیتا ہے سن لے قرآن دیاں تصدیقاں پیا کردا ہے وَلَقَدْ كَتَبْنَا فِي الزُّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ
الارض یرثها عبادی اجے نہیں جے سمجھ آئی تے پروانے ہو میں تانوں قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں اس پارا بھی 17ویں اے سورت دن سورہ حج آواز پہ آندی ہے اللہ فرماندے نے ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا يحب كل خوان كفور أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز پروانیوں قرآن سن کے تڑپ جایا کرو کھل کھلا جایا کرو اگلی گل ذرا سن والی جے آواز آندی ہے الذین ان مکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور ترجمہ سنو گے تے پھر مسئلہ حل ہو جائے گا اللہ فرماندے نے ان اللہ یدافع عن الذین آمنوا میرے اللہ ایمان والیاں کولو کافراں دیاں مشرکاں دیاں شراں نو دور کر رہے ہیں ان اللہ لا یحب کل خوان کفور اللہ کسے خائن دغاباز سے نہ شکرے نو پسند نہیں کر دے اذن للذین یقاتلون بانہم ظلموا میرے اللہ نے لڑن دی اجازت دے دیتی ہے اس واسطے کہ مسلمانوں نہ ظلم کیتا گیا ہے مکے وچ لڑائی کرنی جائز نہیں لیکن چونکہ بار بار مسلمانوں تے چڑھائیاں کیتیاں گئیاں نے کتے بدر وچ حملہ کیتا گیا ہے کتے احد وچ حملہ کیتا گیا ہے کتے خندق وچ حملہ کیتا گیا ہے چونکہ بار بار ایک کافر جڑے نے معاہدے توڑے نے آن کے حملے کر دے نے اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی مکے تے چڑھائی کر لو تے ہن تانوں اجازت ہے تانوں حق پہنچدا ہے دے فرمایا الذین اخرجوا من دیارہم بغیر حق او لوگ جنہاں نو مکے چوں کر دتا گیا انہاں نو بغیر حق دے کر دتا گیا
اے اللہ انہاں دا جرم کی سی، انہاں نو مکیوں کیوں کڈیا جا رہا ہے؟ آواز آتی ہے الا ان یقولوا ربنا اللہ، انہاں دا قصور ہے کہ آندے نے ربنا اللہ۔ اے جنہ لوکاں نو مکیوں کر دتا گیا ہے، جنہ دے مال کھول لے گئے نے، جنہ دیاں جائیداداں چھل لیا گئیاں نے، جنہ دے مکاناں تے قبضے کر لے گئے نے، انہاں دا جرم تے قصور ہے الا ان یقولوا ربنا اللہ، او ایک اللہ دی یکتائی توحید تے اکائی دے نعرے بلند کر دینے۔ فرمایا اے قصور ہے ولولا دفع اللہ الناس بعضهم ببعض، اگر اللہ بعض دے نال بعض نو دور نہ کردا لہدمت صوامع، البتہ اٹا دیتے جاندے گرجے وبیعٌ تے مدرسے وصلوات تے عبادت خانے ومساجد یذکر فی اسم اللہ، تے جے انہاں صحابہ دی خلافت نہ ہوندی، ابو بکر تے فاروق دی خلافت نہ ہوندی، تے مسیتاں بٹھا دتیاں جاندیاں، وَلَا يَنْصُرُنَّ اللَّهَ مَن يَنْصُرُهُ، اور جڑا اللہ دے دین دی مدد کردا ہے اللہ او دی مدد کردا ہے۔ ان اللہ لقوی عزیز۔ ذرا دھیان ہن کر لیا جے میرے ول تے قرآن دیاں زیارتاں کر لیا جے۔ الذین ان مکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ، کہو سبحان اللہ۔ الذین ان مکناہم فی الارض، اے جڑے اسا خلیفے بنائے نے ابو بکر فاروق عثمان تے علی، اسی انہاں نو زمین وچ تمکین دتی ہے، خلافت دتی ہے، اور انہاں دیاں ذمہ داریاں کی نے؟ خلیفہ بن کے اقام الصلاۃ، اوے نماز قائم کرواندے نے، وآتوا الزکاۃ، اے زکات بھی ادا کرواندے نے، وامروا بالمعروف ونہوا عن المنکر، معروفات دا حکم دیندے نے تے منکرات تو منع کردے نے۔ وللہ عاقبۃ اجے بھی قرآن دے پروانے نہیں سمجھے تے آؤ میں تانوں قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں۔ یہ سپارہ چھٹا نکل آیا سورت دا نا سورہ مائدہ، آوازاں پیاں ہوندیاں نے یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبون ویحبونہ أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم۔ ترجمہ سن لو تے ہونے نتیجہ نکل آئے گا۔
اے ایمان والو میں ارتد منکم اندی نہیں ہے جیڑا تواڈے وچوں مرتد ہو جائے گا دین چھڈ جائے گا فسوف یاتی اللہ بقوم یحبهم ویحبونه اے مرتد ہون والےو تواڈے بعد اللہ ایک ایسی جماعت لے آئے گا جنہاں نو رب پسند کردا ہے جنہاں نال پیار رب کردا تے او رب نال پیار کردے نے ولا ہائے ذلۃ علی المؤمنین مومناں واسطے بڑے نرم ہون گے عزت علی الکافرین تے کافراں واسطے بڑے زبردست ہون گے یجاہدون فی سبیل اللہ او اللہ دی راہ وچ جہاد بھی کرن گے ولا یخافون لومۃ لائم او کسے ملامت کرن والے دی ملامت دی پرواہ بھی دین وچ نہیں کرن گے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء اے اللہ دا فضل ہے اے خلافت رب دا فضل ہے رب جنوں چاہے دے دے واللہ واسع علیم جاؤ کوئی تفسیر نکال لو تفسیر ابن کثیر کڈ لو راضی کبیر کڈ لو یا شیعہ دی کوئی تفسیر لے آؤ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا اے ایت نازل ہوئی ہے تے میرے صدیق دے حق وچ ہوئی ہے جدوں میرے آقا علیہ السلام رب نو پیارے ہو گئے تے میرے آقا دی وفات دے بعد بہت سارے لوگ مرتد ہو گئے میرے ول ذرا ویکھو نا حدیث دیا کتاباں دی ورگردانی کر کے ویکھو نا 3 بندے تے ایسے نے جنہ میرے نبی دی زندگی وچ نبوت دا دعویٰ کر لیا اجے میرے نبی زندہ نے تے بیماری دا عالم ہے تے اطلاع ہونیاں شروع ہو گئیاں نے اسود انسی نے نبوت دا اعلان کر دیتا ہے مسیلمہ کذاب نے نبوت دا اعلان کر دیتا ہے تے میرے برادر ایک طلحہ اسدی سی انہیں بھی نبوت دا اعلان کر دیتا ہے پھر نہ سن لو اسود انسی ایک مسیلمہ 2 طلحہ 3 ان تینوں نے نبوت دا اعلان کیتا تے میرے پیغمبر علیہ السلام نے اپنا قاصد بھیجا مسیلمہ دے کول اپنی چٹھی دے کے تے انہیں چٹھیاں پاڑ دتیاں نے کہنے لگا میں سچا نبی ہاں اے دن گزرے تے میرے آقا علیہ السلام بیمار ہو جاندے نے ایسی بیماری آئی ہے کہ اللہ نو پیارے ہو جاندے نے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا کہ میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں خلافت دا کم سنبھال دینے تے سب تو پہلے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی سرکردگی دے اندر لشکر بھیجیا انہیں جا کے تے جنگ کیتی ہے مسیلمہ کذاب نال تے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے مسیلمہ کذاب جا بوٹی ٹکا کر دیتا ہے امیاں انہوں قتل کر دیتا ہے مسیلمہ کذاب نو
او دا بوٹی ٹکا کر دیتا ہے، او دے ساتھیاں نو بھی قتل کر دیتا ہے۔ کچھ ساتھی جڑے نے میدان چھڈ کے پج جاندے نے۔ اسود انسی دی واری آئی تے میرے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ او دی سرکو بھی واسطے بھی جاندے نے تے اسود انسی نو بھی قتل کردے نے۔ آ جڑا چوتھا طلحہ اسدی ہے اے دے تے چڑھائی کیتی تے اے اپنا پنڈ چھڈ کے نٹھ گیا، علاقہ چھڈ کے نٹھ گیا تے دے ساتھی جڑے مسلمان ہو جاندے نے۔ عرشاں تو آواز آندی ہے، اے قرآن میں تیرے تو قربان جاواں، اے صدیق میں تیری شان تو صدقے جاواں۔ یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم۔ ولا يخافون لومة لائم۔ قرآن سمجھو، قرآن سمجھو۔ جدو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے تے بہت سارے لوگوں نے آکھیا اسی نماز پڑھاں گے لیکن زکات نہیں دیواں گے۔ اللہ دے رسول فوت ہو گئے نے، زکات اساں انہاں نو دینی سی، ہن زکات نہیں دینی، ہن زکات نہیں دینی۔ میرے صدیق رضی اللہ تعالی عنہ اپنی فوج لشکر لے کے میدان وچ نکل آئے۔ بخاری شریف اندر موجود ہے تے میرے فاروق نے ہاتھ پھڑ لیا۔ فاروق نے ہاتھ پھڑ کے آکھیا ابو بکر رضی اللہ تعالی عنہ تو تلواراں لے کے کدھر تر پیا؟ اے لوگ نمازاں پڑھدے نے، مسیتے آندے نے، قرآن پڑھدے نے، کلمہ پڑھدے نے، تلواراں لے کے کدھر تر پے ہو؟ ساتھی لشکر لے کے کدھر تر پے ہو؟ میں صدقے جاواں۔ میرے فاروق نے فرمایا کہ میرے صدیق نے فرمایا کہ میں انہاں لوکاں نال تلوار نہ جنگ کر کے رواں گا جڑے نماز تے زکات وچ فرق پاندے نے۔ اور جتھے رب نے آکھیا کی مصلاتا اوتھے اے بھی آکھیا وآتوا الزکاتا۔ میرے صدیق نعرہ مستانہ کلندرانہ مار دے نے، آندے نے جیڑا نماز تے زکات وچ فرق پائے گا میں صدیق دے نال جنگ کر کے ہی رواں گا۔ جدو میرے صدیق نے ایک قرآن دی آیت سنائی تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سمجھ جاندے نے تے قرآن نے آکھیا ولا یخافون لومۃ لائم۔ قربان جاوا صدقے جاوا ولا یخافون لومۃ لائم۔ اور میرا صدیق دین دے معاملے تے کسے دی پرواہ نہیں کردا۔ فرماندے نے اللہ ذوالجلال دی قسم چٹ کے میرے صدیق فرماندے نے میں انہاں چریناں نال جنگ کر کے رواں گا جب تک ایک رسی بھی زکات دی ادا نہیں کر دیں گے۔ پتہ اے لگا کاموں کی والیو ارد گرد تو آن والیو قرآن دے پروانے ہو کہ جتھے اسلام وچ نماز فرض ہے اوتھے زکات بھی فرض ہے۔ وہ لوگ اپنے آپ کو مسلمان کیویں کہلوا سکتے نے جنہاں نو ضیاء الحق نے زکات عشر تو چھٹی دے دیتی ہے یا جنہ ضیاء الحق کولوں زکات عشر دی چھٹی لے لئی ہے؟
جے تے مسلمان زکات دینی پائے گی، بولو ہاں زکات۔ اسلام وچ زکات ہے، زکات اسلام وچ ہے۔ اور اعلان کرتا ہے کہ جیڑا زکات دا منکر ہے پکا بے ایمان، اودہ اسلام وچ کوئی تعلق تے حصہ نہیں۔ ضیاء الحق چھٹی دیندا، دسو ہاں علی المرتضیٰ نے 5 سال خلافت کیتی ہے، علی المرتضیٰ نے اپنی 5 سال خلافت وچ کسے نوں زکات تو چھٹی دیتی ہے؟ تمام اکابر جید علماء اہل حدیث، شہداء اہل حدیث کی تقاریر اور میرے حسن نے رضی اللہ تعالیٰ عنہ قرآن و حدیث 6 مہینے خلافت کیتی ہے۔ جزدانی کتنے مہینے؟ 034 میرے حسن نے زکات تو چھٹی دیتی ہے، 6 میرے حسین نے زکات تو چھٹی نہیں لئی، حسین دے بیٹے زین العابدین نے زکات تو چھٹی نہیں لئی، زین العابدین دے بیٹے امام باقر نے زکات تو چھٹی نہیں لئی، امام باقر دے بیٹے امام جعفر نے زکات تو چھٹی نہیں لئی، امام جعفر دے بیٹے موسیٰ کاظم نے زکات تو چھٹی نہیں لئی، اور موسیٰ کاظم دے بیٹے علی رضا نے زکات تو چھٹی نہیں لئی، علی رضا دے بیٹے تقی نے زکات تو چھٹی نہیں لئی، تقی دے پتر نکی نے زکات تو چھٹی نہیں لئی، نکی دے بیٹے حسن عسکری نے زکات تو چھٹی نہیں لئی۔ جب تیرے امام زکات تو چھٹی نہیں لئی، تیرے مذہب زکات تو چھٹی کیویں آئی؟ اور قرآن جڑا اے اسلام ہے، نبی دا فرمان اسلام ہے، کتاب و سنت اسلام ہے، اسلام قرآن تے حدیث ہے۔ جدو کتاب و سنت کسے نوں زکات تو چھٹی نہیں دیندا، اور جڑا چھٹی لیندا وہ مسلمان ہو سکدا؟ میرے صدیق نے فرمایا میں جنگ کر کے رواں گا تے جنگ کر کے وخا دیتی، امن و امان قائم کر دیتا، زکات دے منکرانوں چنے چبا کے رکھ دیتے، اللہ دی حدود نافذ کروا دیتیاں، اور جناب اینا آیات دا مصداق بن کے وخا دیتا، سچی تفسیر بن کے وخا۔ آؤ نہ میں قرآن دا ایک اور مقام سناواں، آواز پہ آندی ہے، اے سپارہ چوتھا نکل آیا، میرے اللہ فرماتے نے کنتم خیر امت، آخو سبحان اللہ، کنتم خیر امت، قرآن میں تینوں کتھوں کتھوں کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون۔ کنتم خیر امت، اور قرآن جو پروانے ہو جدو یہ آیت نازل ہوئی ہے تے دسو سامنے کون سن؟ دسو کون سن؟ جدو یہ آیت میرے نبی تے اتر رہی ہے تے وہ دو سامنے صدیق فاروق عثمان علی طلحہ زبیر سعد سعید ابو عبیدہ عبد الرحمن، وہ تے پاک بعد لوگ سامنے بیٹھے نے، انہاں میرا اللہ کہہ رہا ہے کنتم خیر امت، تسی بہترین امت دے فرد و بہترین، اس امت دے بہتر لوگ تسی او خیرہ خیرہ خیرہ، گل سمجھ رہے ہو؟
اور جنوں قرآن آندا خیرا ایمان نہ دسو او ظالم ہو سکتا ہے؟ بولو اے خلافت کھو لئیے بڑا ظالم سی ابو بکر بڑا غاصب سی ابو اور قرآن تے انہوں خیرہ کہہ رہے ہیں تے تو انہوں ظالم تے غاصب کہہ رہے ہیں اور 10 ملنگا تیری مننا کہ رب رحمان دی مننا اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وہاں کہ ظالمانو تے میرا اللہ دین دیا خلافتہ دیندہ ہی نہیں شرعی خلافت اللہ دیندہ ہی نہیں دیندہ تساں کہنا ہے کوئی یہ دانی دلیل دے دے میں دلیل دے دینا وہاں میرے اللہ فرماندے نے اے میرے ابراہیم جی جی رب جی انی جائلک للناس اماما قال ومن ذریتی قال لا ینال عہد الظالمین اللہ کی حکم ہے فرمایا میرے ابراہیم تو سارے امتحانات کامیاب ہو گیا تے انی جاعلک للناس اماما جا میں لوکاں دا تینوں امام بنا دیتا جا لوکاں دا میں تینوں امام ذرا میرے وال دھیان رکھو گے تے گل چھتی سمجھ آ جائے گی اللہ فرماندے نے اے میرے ابراہیم انی جائلک للناس اماما اے میرا ابراہیم میں تینوں لوکاں دا امام بنایا بولو میں لوکاں دا تینوں رب ابراہیم علیہ السلام نو لوکاں دا امام بنا دینے تے میں صدقے جاواں میری واری میرے صدیق دی واری آ جاندی ہے تے میرے نبی آخری بیماری وچ نے تے چل نہیں سکدے اپنے حجرے چوں تر کے مسیتے آ نہیں سکدے تے جماعت دا ٹائم ہو گیا بلال نے بانگ کہہ دیتی ہے تے نبی وچ آن دی طاقت نہیں رہی تے بلال آوازاں دیندا ہے او سونیا نبیاں لوکی انتظار کر رہے نے باہر نکل کے جماعت کراؤ تے میرے نبی فرماندے نے نی پیار یہ ایسا جی جی اللہ دے رسول مرو ابا بکر فلیصلی بالناس مرو ابا بکر فلیصلی بالناس او قرآن وچ اللہ آندا انی جائلک للناس اماما اے ابراہیم میں تینوں لوکاں دا امام بنا دیتا ہے للناس اماما تے آمنہ دا لال کہندا مرو ابا بکر فلیصلی بالناس او ابو بکر میں بھی تینوں لوکاں دا امام بنا دیتا ہے حضرت ابراہیم علیہ السلام ہن ایک عرض کردے نے ہن میرے ول ویکھیا جے کی آندے نے کالا ومن ذریتی اللہ مینوں لوکاں دا امام بنا دتا تے میری اولاد وچوں وی بنائی تے میرا اللہ کیا میں کالا لا ینال عہد الظالمین اے میرے ابراہیم ظالم امام نہیں بن سکن گے او ظالم بولو امام نہیں بن اللہ ذوالجلال دی قسم ہے جے میرا صدیق ظالم ہوندا تے میرا نبی اپنے مصلی دے قریب ہی کھڑا نہ کرتا قرآن دا فیصلہ ہے کہ جیڑا ظالم ہے وہ امام نہیں بن سکتا شرعی امام نہیں بن سکتا
دینی امام نہیں بن سکتا. اللہ فرماندے نے قال لا ینال احد الظالمین، او جڑا ظالم امام نہیں بن سکتا. جے میرا صدیق ظالم ہوندا تے نبی اپنے مصلے تے کھڑا نہ کردا. گل سمجھ رہے ہو؟ اللہ انہاں نوں سمجھ عطا فرمائے. میرے اللہ حق دی پہچان نصیب فرما. قرآن تے پیش کری جاواں مکدا ہی نہیں. نبی دا فرمان سن لو. اگے میں قرآن دیاں کنیاں آیتاں پیش کیتیاں نے. ہن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمان سن لو. سنو نا ذرا. میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے کول ایک بی بی آندی ہے. اے میرے ہاتھ وچ مشکات ہے تے جیڑی روایت میں پڑھ لگا ہے بخاری تے مسلم دی ہے. تے اس روایت دے راوی نے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ کہندے کی نے کالا آتت النبی صلی اللہ علیہ وسلم امرات فکلمت فی شیء فامرها ان ترجع الیہ قالت یا رسول اللہ ارائیت ان جیت ولم اجد کا کانا ترید الموتا قال فإن لم تجدینی فاتی ابا بکر. متفق علیہ. ایک بی بی میرے مصطفیٰ کو لائی آکھو صلی اللہ علیہ وسلم. انہیں کو گل بات کیتی کوئی مسئلہ پوچھیا تے او جان لگ دیئے تے کہندی ہے میرے محبوبہ جے مینوں پھر بھی ضرورت ہوئے تے میں آواں تے تسی نہ ہو فوت ہو گئے ہو. اے بخاری شریف دے لفظ نے کأنہا ترید الموتا. او بی بی آندی ہے اے سونیا جے میں پھر کتے آواں میں باہر دے کسے پنڈ شہر وچوں آئیاں اج تے مسئلہ میرا حل ہو گیا ہے تے جے میں پھر آواں تے تسی فوت ہو گئے ہو. فوت اے نبی دی صحابنی ہے. او دا کی دائے کہ نبی نے ایک دن فوت ہونا ہی ہونا ہے. تے نالے موٹی گل میں تواڈے کو پوچھنا وا او جے میرے نبی نو موت نہیں آئی تے ابو بکر خلیفہ کیویں بن گیا؟ گل سمجھ رہے ہو؟ جے نبی زندہ ہی ہے تے ابو بکر نو خلافت مل سکدی نہیں مل سکتی. خلافت تادی ملی ہے کہ میرے آقا علیہ السلام دنیا تو رخصت ہو گئے. یہ بخاری شریف دے الفاظ نے کانا ترید الموتا. یہ سونیا میں آواں تے تسی فوت ہو گئے ہو تے کدے کول آواں تے میرے آقا علیہ السلام فرماندے نے فاتی ابا بکر. اے بی بی پھر جے آویں تے میں فوت ہو گیا ہوا تے میرے بعد ابو بکر کو آئی. آخو رضی اللہ تعالی. اور کوئی شک رہ گیا جی اجے نہیں سمجھ. آ میں تینوں ایک ہور مقام سناواں. اے سونے دے پانی نہ لکھ کے لے جا. اس روایت دیاں راویاں نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے آقا علیہ السلام بیمار ہو گئے تے الفاظ سن لو. اے مسلم دی روایت جے میں کوئی ایویں گپاں گپاں لوکاں دے ملوانیاں وانگو نہیں سنا رہا. اے مسلم دی روایت تے فرماندے نے
قالت قال لی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میری پیاری ایسا جی اللہ دے رسول تے کدوا کیا فی مرض ہی ادعی لی ابا بکرن ابا کے واخا کے۔ خدا دی قسمیں جے لکھا من میرے کو سونا ہوئے تے لکھ کے لے جاواں۔ فرماندے نے اما جی ایسا صدیقہ کہ آپ اپنی آخری بیماری وچ نے تے مینو آواز دیندے نے نی پیاری ایسا میری گل سن۔ میں آکھیا اللہ دے رسول کی حکم ہے؟ فرماندے نے ادعی لی ابا بکرن ابا کے و اخا کے، نی میری پیاری ایسا جا کے اپنے باپ ابو بکر نو تے اپنے پرا عبد الرحمان نو سد کے لایا۔ اللہ دے رسول اج کی لوڑ پہ گئی ہے؟ آپ فرماندے نے ہائے ہائے، آپ فرماندے نے حتی اکتبا کتابن، حتی اکتبا کتابن فإنی اخاف ان یتمنى متمنن ویقول قائل انا ولا ویعظ اللہ والمؤمنون الا ابا بکر۔ اے میری پیاری ایسا اپنے باپ صدیق نو تے پرا عبد الرحمان نو بلا کے لایا۔ اللہ دے رسول کی کہنا جے؟ فرمایا میرا جی کردا ہے کہ میں آج لکھ کے دے جاواں، لکھوا کے چلا جاواں کہ میرے بعد خلافت ملے تے ابو بکر صدیق نو ملے۔ فرمایا میرا جی کردا میں لکھ کے تر جاواں۔ فرمایا پر چلو انج میں لکھدا نہیں، میں لکھدا سونیا آپ ہی آندے ہو لکھ دیواں تے آپ ہی ہن آندے ہو میں نہیں لکھدا، گل کی ہے؟ فرماندے نے یا اللہ والمؤمنون الا ابا بکر۔ اور جنہیں بھی آکھنا میں خلیفہ بننا ہے، جنہیں بھی آکھنا میرے بعد میں خلیفہ بننا ہے، یا اللہ والمؤمنون الا ابا بکر۔ اے میری ایسا لکھن دی کی ضرورت ہے؟ اللہ نے ابو بکر دے بغیر کسے دجے نو بننی نہیں دینا۔ اللہ ذل جلال دی قسمیں میرے ہاتھ وچ مسکات جے تے مسلم دی روایت جے، اپنے کولوں گل نہیں کردا۔ میرے آقا فرماندے نے ایسا چل اپنے باپ رو رہن دے، یا اللہ والمؤمنون الا ابا بکر۔ مینوں لکھن دی ضرورت ہی نہیں، اللہ نے ابو بکر دے بغیر کوئی ہور خلیفہ بن نہیں دینا۔ والمؤمنون تے مومناں نے بھی ابو بکر دے بغیر کسے تے اتفاق نہیں کرنا۔ تو روندا رہو کہ میری کھس گئی ہے، تیرے جیاں دی پترا کھسنی چاہیے تھی، پیٹدا ہی رہیں گا ساری عمر کو مل جانی ہے۔ سارے آ کے بیعت کیتی ہے سقیفہ بنی ساعدہ دی اندر، اور دو کینڈیڈیٹ نے، ایک میرے صدیق نے تے دوسرے حضرت سعد بن عبادہ نے۔ آخو رضی اللہ تعالی۔ علی مرتضی تے کینڈیڈیٹ ہی نہیں۔ جا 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 سارے تاریخ اسلام دا ہم مطالعہ کر کے ویکھ لے، میں ڈانکے دی چوٹ بات کہنا کہ علی المرتضی خلافت دے امیدوار ہی نہیں، اور نہ دا کسے نہ ہی پیش نہیں کیتا۔ میرے آقا دی چار پئی پئی ہوئی ہے،
تے ادھر سقیفہ بنی ساعدہ اندر انصار کٹھے ہو گئے نے. انہاں آکھیا ساڈا حق بڑا ہے, ساڈیاں خدمتاں بڑیاں نے, تسی اجڑے اجڑے مکیوں آئے تے اساں مکان دتے, اساں تواڈے واسطے پیسے خرچ کیتے, اساں تانوں زمیناں دے دتیاں, ہن خلافت سانوں ملنی چاہیے. میرے صدیق چلے گئے تے فرماندے نے اوے انصاریو تواڈیاں خدمتاں بڑیاں نے, اللہ تواڈیاں خدمتاں نوں قبول فرما لے. پر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا سی الائمۃ من قریش, اگر کوئی خلیفہ بنے گا تو قریشیاں چوں بنے گا. انصار نے اپنے کینڈیڈیٹ دا نام واپس لے لیا تے میرے سعد رضی اللہ تعالیٰ نو ابو بکر صدیق دے حق وچ دستبردار ہو گئے. علی مرتضی کو خلافت کہڑے ویلے کھو لئی ہے جے ملی کوئی نہیں, کینڈیڈیٹ ہی نہیں ہو تو آنا ملنی اینو چاہیے سی علی مرتضی نو. کیوں اے علی جڑا اینو ملنی چاہیے سی, اے نبی دا رشتے دار بہت ہے, ایک تے داماد تے ایک چاچے دا پتر ہے, تے چل میں ہن تیرا قانون ہی لے لینا. علی مرتضی نو ہے ملنی چاہیے چاچے دا پتر ہے تے نالے داماد ہے. تے میں پوچھنا چاچے دے پتر دا تے نمبر پچھو آندا, پہلو چاچے دا آندا. بولو پہلو. اور اگر رشتے داری دی وجہ تو خلافت ملنی ہوندی تے حضرت عباس نو ملدی. آکھو رضی اللہ تعالی. جدو میرے نبی دنیا تو رخصت ہو گئے نے حضرت عباس زندہ نے, زندہ نے کہ نہیں؟ تے جے نبی دی رشتے داری تو ملنی سی تے عباس نو خلیفہ بننا چاہیے سی, چاچے نو کہ بھتیجے نو؟ پتہ لگا ہے جھوٹ ہے, اچھی بولو سارا, اچھی بولو سارا. اے جوائی سن علی مرتضی تب خلافت ملنی چاہیے سی. اور میں پوچھنا وا اگر علی مرتضی میرے نبی دا ایک کارا دماد ہے تے میرا عثمان دورا دماد ہے, پھر حضرت عثمان نو پہلو ملنی چاہیے سی. پتہ لگا گل اے نہیں, گل بولو اے. ایک گل ہور کہنا وا, جے چاچے دے بیٹے ہون دی وجہ تو ملنی چاہیے سی تے عبداللہ بن عباس بھی موجود سن. اب بولو موجود سن کہ نہیں؟ جے چاچے دے بیٹے ہون دی وجہ تو خلافت ملنی چاہیے سی تے میرے نبی دا ایک چاچے دا پتر ہو رہے جڑا علی مرتضی تو وڈا. علی مرتضی دا ایک بھرا ہے جدا نام ہے جعفر. کی نام ہے؟ اور جنوں جعفر تیار آندے ہو, اے جعفر بن ابی طالب, علی بن ابی طالب, طالب بن ابی طالب, تے ایک عقیل بن ابی طالب. علی مرتضی سکے 4 بھرا سن. کنے بھرا سن؟ ایک بھرا دا نام عقیل ہے, ایک بھرا دا نام طالب ہے, ایک بھرا دا نام جعفر ہے, تے چھوٹے دا نام علی ہے. انہاں وچوں ایک کافر رہا, او طالب جڑا ہے جدے نام تے ابو طالب دی کنیت تے 3 بھرا مسلمان ہو گئے نے. کنے؟ عقیل بھی مسلمان ہو گیا ہے, جعفر بھی مسلمان ہو گیا ہے, علی بھی مسلمان. اگر چاچے دا بیٹا ہون دی وجہ تو خلافت ملنی چاہیے تے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا پھر علی دا نمبر نہیں آتا, جعفر دا پہلو ہوتا تے عقیل دا پہلو ہوتا ہے. عقیل عمر دے لحاظ نال علی نالوں وڈا تے جعفر بھی عمر دے لحاظ نال علی نالوں وڈا. انہاں دا نام ہی نہیں لیندا, علی مرتضی دی خلافت کھو لئی. وڈے بھراواں نوں ملنی چاہیے سی پر علی مرتضی نوں نہیں سی ملنی چاہیے. تے خلافت تے تسی آپ دے دیندے ہو. او بولو خلافت تے تسی اپنے ہتھیں دے بیندے ہو. 6 مہینے ہوئے نے میرے حسن نو خلیفہ بنیا. کنے مہینے؟ 6 مہینے ہوئے نے میرے حسن نو خلیفہ بنیا. تے میرا حسن جیڑا, میرے وال دیکھو سارے, میرا پیارا حسن آکھو رضی اللہ تعالی.
عنہ کوفے دی مسجد تے علی مرتضی دا ممبر. آہا لو جی آج جھگڑے مک گئے. علی مرتضی دی مسجد علی مرتضی دا ممبر تے کوفہ شہر حضرت حسن رضی اللہ تعالی عنہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو پکڑ کے لے آندے نے تے آندے نے اے امیر معاویہ میرے باپ علی دے ممبر تے بیٹھ جاؤ. امیر معاویہ رضی اللہ تعالی عنہ علی مرتضی دی مسجد وچ علی مرتضی دے ممبر تے بیٹھ جاندے نے تے لوگ حضرت حسن کٹھے کر کے لے آندے نے تے سب تو پہلے حضرت حسن رضی اللہ تعالی عنہ کہندے نے اے امیر معاویہ جی اپنا ہاتھ اگے کڈو میں بیعت کرنی ہے. ایتھے تے میرا حسن اپنے ہتھی پیا خلافت دیندا امیر معاویہ نو. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جدو حضرت حسن نے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ تے بیعت کیتی تے حضرت حسین بھی کول بیٹھے نے کہو رضی اللہ تعالی عنہ تے فرماندے نے او میرے حسین چھوٹیا ویرا اٹھ ہاں تو بھی اٹھ ہاں جدے ہاتھ تے تیرے وڈے ویر حسن نے بیعت کیتی ہے تو بھی او دے ہاتھ تے کر لے. دوواں بھراواں نے بیعت کیتی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ تے. او اے تے گھرانہ ایسا ہے انہاں نوں خلافت ملی ہے تے آپ دیندے نے. حریص نہیں سن, اچھی بولو حریص. اے خلافتاں دے حریص نہیں سن. تو ہن تک پٹنا پایا ہائے علی دی خلافت خس گئی ہائے خس گئی ہائے خس گئی تے کھوائی کانوں تے پتر نو ملی ہے تے آپ پیا دیندا ہے. پتہ لگا وہ خلافتاں دے حریص نہیں. حضرت حسن نے اپنی خلافت امیر معاویہ دے ہاتھ وچ دے دتی ہے تے دست بردار ہو گئے. جھگڑے مک گئے نے اور تو جھگڑے پائی جانا. حسن نے مٹا دیتے نے. او میرے پیارے حسن نبی دے نواسے نبی دے لاڈلے نبی دے جگر گوشے اور نبی دے سوار اللہ ذوالجلال دی قسمیں کوئی لڑائیاں نہیں پائیاں. اے میرے حسن ایک دن میرے نبی نے موڈیاں تے چکیا ہے تے لگے جا رہے نے اگوں میرے ابو بکر صدیق ملدے نے تے ویکھ کے ہس پیندے نے آندے نے مرا کے بو سوار بڑا چنگا ہے. ایمان نہ دسو کوئی دشمنی ہے وے؟ ابو بکر دے دل چ انہاں دی کوئی دشمنی ہے وے؟ میرے نبی نے حسن نو موڈیاں تے چکیا تے اگوں میرے صدیق ویکھ کے آندے نے سوار بڑا سونا ہے. تے میرے نبی اگوں فرماندے نے او صدیق جے سوار بڑا سونا ہے تے سواری بھی بڑی اعلی ہے. اور صدیق تیری نظر حسن وال تر گئی ہے جدے موڈیاں تے چڑھیا او دا خیال ہی نہیں کیتا جے سوار بڑا سونا ہے تے سواری بھی بڑی اعلی ہے. اے مشکات جے نہ یزدانی وکھا سکے تے میاں میری او صدا جڑی مجرم دی ہوندی ہے اس مشکات اندر موجود ہے. ایک دن میرے صدیق لگے جاندے نے مدینہ دیاں گلیاں نے اگے حضرت حسن کھیڈ دینے پہ رضی اللہ تعالی حضرت حسن پہ کھیڈ دینے تے کھیڈدیاں نو اے مشکات وچ لکھیا ہے میرے ابو بکر صدیق نے موڈیاں تے چک لیا. موڈیاں تے جدوں چک لیا تے موڈیاں تے چک کے آندے نے اوے حسن پیاریا تیری تے شکل نیری نبی والی ہے. مشکات وچ لکھیا فرماندے نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
اور پیارے حسن موڈیاں تے چکیا اور جویں میرے نبی موڈیاں تے چکتے سن نا انہاں دی سنت پوری کر رہے ہیں کہ میرا نبی جو حسن نہ پیار کردا تے صدیق تو ہی پیار کر. فرماندے نے حسن تیری شکل تے نبی وانگو ہے تے حدیث اندر موجود ہے ابو بکر موڈیاں تے چکیا تے علی مرتضی آوندے نے تے ویکھ کے ہسدے نے. کوئی لڑائی نہیں اچھی بولو انہاں دی کوئی اے جنیاں لڑائیاں پائیاں نے اینا پنگیاں چرسیاں زاکرہ ملنگا پائیاں نے اے چرساں دے سوٹے لا کے صدیق نو گالیاں کرتے ہیں اے پنگاں دے پیالے پی کے اج میرے فاروق نو گالیاں کرتے ہیں. رب ذوالجلال دی قسمیں جب تک اہل حدیثاں دا ایک ایک بچہ موجود ہے آئندہ واسطے اینا بدماشاں دیاں زباناں کھینچ رہیاں جان گیاں جڑے میرے صدیق تے فاروق تے کی چرو سانا اینا دا پیار ہے محبت ہے تو پٹنا پایا خلافت کھولی علی مرتضی تے بیعت پہ کر دے میرے صدیق دے ہاتھ تے بیعت کیتی ہے فاروق دے ہاتھ تے بیعت کیتی ہے عثمان دے ہاتھ تے بیعت کیتی. ایک گل میں پوچھنا مینوں ہنی صاف نہ جواب دیا دے اور میرے صدیق نے 2.25 سال خلافت کیتی ہے. کنے سال؟ 2.25 سال خلافت کیتی ہے تے میرے علی نے ابو بکر صدیق دے پیچھے 2.25 سال نمازاں پڑھیاں نے. بولو ہاں پڑھیاں نے کہ نہیں؟ ڈردے ہو میرے صدیق دے پیچھے علی مرتضی 2.25 سال نماز پڑھی ہے کہ نہیں؟ تے علی مرتضی دی نماز ظالم پیچھے ہو کے نہیں گئی؟ وہ تے ظالم ہے وہ تے غاصب ہے اور ظالم پیچھے نمازاں علی جو تیرا پردہ رہا ہے تے کیڑے کھاتے پائیں گا؟ 10 سال خلافت میرے فاروق کی تھی ہے تے 10 سال نمازاں علی مرتضی نے فاروق پیچھے پڑھیاں نے. 10 سال دے جمعے پڑھے نے 10 سال دے جمعہ نمازاں نو کیڑے کھوچ سٹیں گا. 12 سال خلافت میرے عثمان کیتی ہے تے جے خلافت او دی صحیح نہیں سی اے ظالم سی نعوذ باللہ تے علی مرتضی 12 سال نمازاں جمعے تے حج میرے عثمان پیچھے پڑھتے رہے نے. تے نالے میں ایک گل عقل دی ہور تواڈے کو پوچھ رہا ہاں عقل والے جو بیٹھے ہو مینوں عقل نہ جواب دینا. یزید دی خلافت حضرت حسین دے نزدیک صحیح نہیں. بولو صحیح نہیں. تے حضرت حسین دی عمر کربلا دے میدان وچ ایک گھٹ 60 سال ہے. ایک گھٹ 50 تے 9 وہ 59 سال عمر ہے جدن حضرت حسین کربلا وچ شہید ہوندے نے تے تسی بھی سمجھ دیو وہ 59 سال دا آدمی بڈھا ہوندا بڈھا ہی ہوندا نا بڈھا بندہ میرا حسین تے آپ بخاری وچ موجود ہے جدن ابن زیاد دے سامنے تھال وچ سر پا کے پیش کیتا گیا. بخاری شریف چ لکھیا ہے تھال وچ سر پایا میرے حسین دا تے ابن زیاد دے سامنے رکھیا تے ابن زیاد سوٹی دے نال بلاں دے اوتے ماردا پیا تے کول انس رضی اللہ تعالی عنہ نے تے فرماندے نے او ابن زیاد انہاں بلاں دے اوتے سوٹیاں نہ مار انہاں بلاں نو تے میرا نبی چومدا رہیا ہے. تے حضرت حسن انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں حسین دی داڑھی ویکھی وسما لگا سی. بخاری شریف وچ موجود ہے حضرت انس فرماندے نے میں حسین دی داڑھی سر کٹ کے تھال چ رکھیا تے میں داڑھی اودن ویکھی ہے وسما لگا ہے پتہ لگا کہ داڑھی چٹی ہو گئی سی بڈھے ہو گئے سن. بولو او یزید دی خلافت صحیح نہیں سن سمجھدے تے نکلے نے او دے خلاف خروج کیتا او دے خلاف بیعت لئی ہے. اور میں تیرے کو پوچھنا رب دا واسطہ لے کے اگر
علی مرتضی دے نزدیک انہاں تیناں خلیفیاں دی خلافت حق نہیں. علی مرتضی جوان بھی سی، شیر خدا بھی سی، صفدر بھی سی، حیدر بھی سی، شیر ببر بھی سی، تیرا مشکل کشا بھی سی، حاجت روا بھی سی، دلیر بھی سی، بہادر بھی سی. علی مرتضی میرے صدیق دے خلاف، علی مرتضی میرے فاروق دے خلاف، علی مرتضی میرے عثمان دے خلاف فوج لے کے کیوں میدان وچ نہیں آئے؟ پتہ لگا کہ علی مرتضی تیناں نو سچا سمجھدے سن. بولو تیناں نو سچا سمجھدے سن، تادی انہاں دے خلاف نکلے. پیچھے نمازاں پڑھتے رہے نے، خلافت منتے رہے نے. گل سمجھ رہے ہو؟ عمر میرے علی دی 30 سال جوان ہے، پتر حسین بڈھا، انہیں بڑھاپا نہیں ویکھیا، خلاف نکلیا. تے علی مرتضی دی عمر 30 سال ہے جدو میرے نبی نے وفات پائی ہے. ایڈا دلیر بندہ پھر سارے بولو علی میرا. ہوں میں تیرے اگے ایک اپیل کرنا اور چلیا جنہ دی خلافت علی مرتضی من لئی ہے تو ہی من لے. گل سیدھی ہے کہ نہیں؟ اوے علی مرتضی انہاں دی خلافت مان لئی ہے تے تو ہی من لے. تے نام ہی منے گا تے ہن کو تینوں مل لگی ہے، کی وگاڑے گا؟ من لیں گا تے چنگا، وڈیاں دے پیچھے لگ جائے گا. جی علی مرتضی نے خلافت من لئی ہے تے تو ہی من لے، نام ہی منے گا تے ہن کیڑی مل چلی ہے؟ گل تے بالکل سیدھی جی. تو اجے بھی یہ پٹنا پایا کھولی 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 کو مل چلی ہے. ملک دی فضا خراب کیتی ہے، مقدر کیتی ہے، فتنہ برپا کیتا، فساد برپا کیتا، خلافت دے نا تے ملک میں شور تے غوغا مچایا. خلافت لین والے تر گئے، منن والے تر گئے، سیاپا تیرے کر پہ گیا. اینا خلافت نہیں سی کھونی، اونا تراپیا دینا تے کھو کے کرنی کی سی. رب ذوالجلال دی قسم ہے اے تے خدمت ہی خدمت سی. اور بولو اے تے خدمت ہی خدمت ہے. اے تے رات نو گلیاں چ پیرا دینا پینا، بھوکھیاں دا پتہ لینا پینا، پیاساں دا پتہ لینا پینا، بیوگاں دا پتہ لینا پینا، یتیماں دے سراں تے ہاتھ پھیرنا پینا، ناداراں دی خبرگیری کرنی پینی ہے. تے میرے فاروق فرماندے نے او فاروق جے دجلہ دے کنارے ایک کتا بھی پیاسا مر گیا تے کل رب دے دربار وچ جواب دینا پئے گا. ایڈی ذمہ داری لوگ سمجھتے ہیں یہ پاکستان دی حکومت ملنی سی. یہ عہدے تے قیاس کرتے ہیں کہ جناب ہوائی جہاز نے، ہیلی کاپٹر نے، محل نے، کوٹھیاں نے، بنگلے نے، 10-10 گز لمیاں کاراں نے، اگے نوکر تے چک، اے سمجھتے ہیں مربے نے، زمیناں نے، جگیراں مل جان گیاں. یہ پاکستان والی حکومت نہیں سی، وہ خلافت رسالت سی. اوتھے ملنا کچھ نہیں سی، دینا ہی دینا سی. اوتھے ملنا کچھ نہیں سی، خدمت ہی خدمت سی. ادھی رات دا ٹائم ہے تے میرے فاروق رضی اللہ تعالیٰ نو گلیاں چ پیرے دے رہے ہیں، لوگ ستے نے تے میرا فاروق دروازے نو جا کے چیک پیا کردا. اے تے نہیں نا کہ ضیاء الحق دی کوٹھی دے کول ہی ہتھوڑا گروپ جیڑا 11 بندے قتل کر جائے. پچھلے ہفتے میری تقریر سی اوتھے پنڈی، او دے قریب 11 بندے ایک رات وچ قتل کر گیا. تے ضیاء الحق سویرے اٹھ کے آندا بڑا افسوس ہے بندے قتل ہو گئے نے، پھڑ لواں گے. لے پھڑدا ہی پیا ہو، پھڑ لواں گے. ایک مچھی ڈمرا تھوڑا جال لے کے پھڑ لے، آپ ہی مرواندے ہو. آپ ہی تواڈے قانون ایسے نے، تہاڈی انتظامیہ ایسی ہے.
اور میاں تھانے دے نظام ایسے نے، پولیس دا نظام ایسا ہے، انتظامیہ دا نظام ایسا ہے کہ پاکستان کے اندر کبھی بھی کامیاب نہیں ہو سکتا، اور اتنے جدو کامیاب ہونا ہے اللہ دا نظام کامیاب ہو، انگریز دا نظام کامیاب ہو سکتا، انگریز دا نظام سکون تے امن برپا کر سکتا نہیں کر سکتا، رب دا قانون امن و امان برپا کرے گا۔ اور میرے برادر ویکھ لے، ایک دروازے تے دو دروازے، 4 دروازے، 5 دروازے، 10 دروازے تے گئے تے ادھی رات دا ٹائم ہے، میرا فاروق ایک دروازے تے جاندا ہے تے کان لا کے سندا ہے، اندر بچے تے روندے نے، بچے رون دی آواز آندی ہے تے دروازے دے سوراخ چوں ویندے کی نے، ماں نے ہانڈی چولہے تے تری ہے تے بچے ارد گرد بیٹھے نے، اگ باز دیے، ہانڈی پک دی نہیں تے نہ ماں لاندی ہے نہ بچیاں نو کھواندی ہے، حتیٰ کہ بچے روندے روندے سو جاندے نے۔ میرا فاروق کھلو کے ویندا رہا، دروازے نو کھٹکھٹایا، دستک دیتی تے بی بی نے دبے پیری دروازہ کھولیا تے پوچھ دے نے، نی بی بی میں منظر ویندا رہا واں، ہانڈی جو پک گئی ہے تے بچے روندے روندے سو گئے نے، تو جگا کے روٹی کیوں نہیں کھواندی؟ تے بی بی چیخ نکل جاندی ہے، آندی ہے وے میرے ویرا میں کی دساں، ہانڈی وچ تے میں سادہ پانی پایا سی، کوئی چاڑن واسطے سبزی نہیں سی، کوئی پکان واسطے آٹا نہیں سی، تے بچیاں نو میں دلاسا دین واسطے سادہ پانی ہانڈی چ پا کے چولہے تے چڑھا چڑی سی، اور روندے روندے سو گئے نے تے میں ہانڈی لا کے کونے چ رکھ دیتی ہے۔ میرے فاروق دیاں چیخاں نکل گئیاں، واپس آندے نے، ادھی رات دا ٹائم تے آن کے بیت المال دا دروازہ کھول دے نے، اسلم جڑا غلام ہے اونوں جگاندے نے، آندے نے او میرے غلاماں میری کنڈ دے اتے آٹے دی بوری لد دے۔ غلام آندا اے امیر المومنین جی میں جو غلام آٹے دی بوری میں چک کے لے جانا وا، تے میرے فاروق فرماندے نے او میرے غلاما کل رب دے دربار وچ پیش ہونا ہے، اوتھے جواب تو نہیں دینا، اوتھے فاروق نے دینا، میں آٹے دی بوری آپ ہی چک کے کھڑا گا، ہاتھ وچ آپ نے ہور چیزاں پھڑ لیاں، ادھی رات دا ٹائم ہے، اس بی بی دے گھر چلے جاندے نے، بی بی نو آندے نے میری بھینے آٹا تو گننا تے تو روٹیاں پکا، ہانڈی میں پکانا وا۔ ہن میرے فاروق نے سبزی کو آلو وغیرہ جو بھی ہے سن وہ چیر کے ہانڈی چ پائے، تے میرا فاروق ایک چولہے دے وچ اگ بالدا ہے، لکڑاں بھی پجیاں سکیاں ہوئیاں نے او بلدیاں نہیں، تے میرا فاروق پھوکا ماردا ہے، دھواں اکھاں چ پیندا ہے، اکھاں چ اتھرو گردے نے، تے ادھروں بی بی جڑی ہے آٹا گن کے روٹیاں پکاندی ہے، روٹیاں بھی پک جاندیاں نے، ہانڈی پک جاندی ہے، تے میرا فاروق فرماندے نے اے بی بی اپنے بچیاں نو جگا، بچیاں نو جگاندی ہے، تے میرا فاروق بچے نو گود وچ لے کے تے او روٹی توڑ توڑ کے سالن لا لا کے تے بچیاں دے منہ چ پاندا ہے۔ بچیاں دے پیٹ وچ کھانا گیا، جدو کھانا گیا او بچے جڑے بھوک نہ مردہ ہو گئے سن، پریشان سن، چہرہ اڈیا سی، بچیاں دی جان وچ جان آ جاندی ہے تے بچے مسکران لگ پیندے نے، او ماں ویکھ کے خوش ہوندی ہے تے آندی ہے اے میرے ربا جیڑا عمر بن خطاب ہے او دی جگہ میرے ایس ویر نو خلیفہ بنا دے۔
انہوں کوئی پتہ نہیں کہ اے عمر بن خطاب، اے عمر بن خطاب ہے، انہوں کوئی پتہ نہیں یہ خلیفہ ہے۔ اور بیبیاں ہر وقت بازاراں وچ پھرن والیاں نہیں سن ہوندیاں، بے پرد لگیاں پھردیاں نہیں سن ہوندیاں، بندے بندے نہ اکھ مٹک کے لان والیاں نہیں سن ہوندیاں۔ آندی ہے میرے ربا عمر بن خطاب دی جگہ میرے ایس ویر نو خلیفہ بنا دے۔ تے میرے فاروق کہندے نے اے میرے اللہ میرے حق وچ اس بی بی دی گواہی قبول کر لے، جیڑیاں کوتاہیاں نے اللہ میریاں معاف کر دے تے اس بی بی دی گواہی میرے حق وچ قبول فرما۔ اینا خلافت کھونی سی، جنہوں ادھی رات نو جاگنا پینا انہوں نے خلافت کھون دی کی ضرورت ہے؟ ایک رب نے ذمہ داریاں پا دتیاں نے، کندھیاں تے بوجھ پا دیتے نے۔ اوے آ ویکھ لے میرا صدیق دنیا تو جا رہا ہے، 22 لاکھ مربع میل دا مالک ہے، اج آخری وقت صدقے جاواں ذرا میرے وال دیکھو، 63 سال دی عمر ہے تے میرا نبی دنیا تو رخصت ہویا کنے سال دی عمر ہے؟ 63 سال دی عمر ہے تے میرے مصطفیٰ نے وفات پائی ہے تے سوموار دا دن ہے تے میرے نبی نے وفات پائی ہے تے میں صدقے جاواں میرے صدیق دی عمر 63 سال دی ہے تے وفات پائی ہے تے سوموار دا دن آیا ہے۔ پوچھ دینے ایسا اج کیڑا دن ہے تے عرض کر دیا نے ابا جی اج سوموار دا دن ہے، کئی دن ہوئے میں بخار نہیں لیندا، 14 دن میرے نبی نو بخار رہا تے 14 دن ہی ابو بکر نو بخار رہا، اج 14واں دن تے پوچھتے نے ایسا کیڑا دن ہے؟ ابا جی سوموار دا دن ہے تے فرماندے نے نہیں ایسا، مینوں اے دس نبی علیہ السلام جدن فوت ہوئے نے ادھر کیڑا دن سی؟ عرض کردیاں نے ابا جی ادھر سوموار دا ہی دن سی۔ تیاری کردے نے فرماندے نے پیاری ایسا اے بھی گل یاد رکھی، آ بھی گل یاد رکھی تے آ بھی گل یاد رکھی تے کئی وصیتاں کردے نے تے نال فرماندے نے اے پیاری ایسا آپ پرانیاں میریاں 2 چادراں جیڑیاں نے جدوں میں فوت ہو جا مینوں غسل دے کے تے نہ پرانیاں چادراں وچ ہی کفن دے دیا جی۔ اما ایسا صدیقہ عرضہ کر دیا نے اے ابا جی خلیفہ مسلمانوں دا فوت ہو جائے تے پرانیاں چادراں چ کفن دئیے یہ کی ضرورت ہے، نویاں لے لواں گے۔ ابا جی تواڈے واسطے سانو نویاں چادراں نہیں ملن گیاں۔ فرماندے نے بیٹیے مینوں پرانیاں چادراں کفن دے دیا جے اس واسطے کہ میں رب دے سامنے ہن پیش ہونا ہے، میرے اللہ نے نویاں تے پرانیاں چادراں نہیں ویکھنیاں، اونے تے میرے عمل ویکھنے نے۔ اے صدیقہ میں اللہ دے سامنے اج پیش ہو رہا ہاں، میرے رب نے کپڑے نویں نہیں ویکھنے پرانے نہیں ویکھنے، اونے تے میرا عقیدہ ویکھنا، اونے تے میرے عمل ویکھنے نے۔ نویاں چادراں جیڑیاں مینوں دینیاں جے کسے زندے نوں دے دیا جے، اے پیاری صدیقہ اپنے باپ نوں پرانیاں چادراں چ کفن دے دیا جے۔ اللہ ذوالجلال دی قسم 2 چادراں نے صرف تے ایک اونٹنی ہے تے ایک غلام ہے، وصیت کردے نے اے پیاری ایسا تے عبد الرحمان اپنے پتر نو بلاندے نے تے آندے نے جدوں تہاڈا باپ فوت ہو جائے اے جڑی اونٹنی ہے بیت المال دی ہے، اے میرے بعد جڑا خلیفہ بڑے گا عمر اونوں دے دیا جے تے غلام ہی بیت المال دا اے وی اونوں دے دیا جے۔ پروانیو
انہاں خلیفیاں دا تے حال ہے، انہاں نوں کی ضرورت پئی سی خلافت کھون دی؟ کوئی مربے نہیں ملنے، کوئی جاگیراں نہیں ملنیاں، اور کوئی کوٹھیاں تے بنگلے نہیں ملنے، ایتھے تے خدمت ہی خدمت جنی ہو جانی سی۔ میرے اللہ نے وعدے سچے کر کے وکھا دیتے نے، وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُمْ مِنْ بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا يَعْبُدُونَنِي لَا يُشْرِكُونَ بِي شَيْئًا وَمَنْ كَفَرَ بَعْدَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ وقت کافی ہو گیا، میں ان الفاظ سے اکتفا کرنا ختم کرنا۔ اللہ منو تے توانو اپنے قرآن تے نبی دے فرمان تے عمل دی توفیق۔ صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صاحبو اور پیارے ساتھیو، اے بھائی رک کے بڑے نے ایک دوست نے لکھا میری والدہ بیمار، ہاں والدہ بیمار ہے، اللہ انہوں صحت کاملہ عطا فرما۔ ایک دوست نے لکھا کہ میری والدہ جڑی وفات پا گئی، اللہ انہوں جنت الفردوس عطا فرما۔ ایک دوست نے لکھا کہ میری شادی نو 11 سال ہو گئے نے، اولاد کو نہیں، اللہ انہوں نیک اولاد عطا فرما۔ ایک دوست نے لکھا ہے ہاں اے کو بھائی حاجی ثناء اللہ صاحب نے ایتھے ساڈے
آئے نے ایک دوست میاں والی شہر تو ہر جمعے کا خطبہ ریکارڈ کرنے واسطے آ رہا کئی جمعہ تو دیکھو یہ قرآن دے پروانے کس طرح خدمت کر رہے ہیں وہ میاں والی تو اتوں جمعہ ریکارڈ کر کے میاں والی لے کے جانا اور ویچتا بھی اتنے دکان بھی ہے اور ساڈے شیخ بشیر صاحب تے عبد المجید صاحب جوار مارکیٹ والے انہاں کول رات میری ایک تقریر ہوئی ہے گوجرا والے اتنا عظیم الشان مجمع سی اور میرا خیال ہے کہ گوجرا والی دی تاریخ دا ایک تاریخی اور جلسہ سی رات والا کم از کم 50,000 دا مجمع ہونا وہ رات ایک 2.5-3 گھنٹے میری تقریر ہوئی ہے اور پرسوں رات نارووال ایک عظیم الشان جلسے تقریر ہوئی ہے اب میری چھاتی کام نہیں کر رہی پھیپھڑے اگے ہی میرے کچھ کمزور میں لیکن میں چل رہا جنوں یہ دوست نو تقریراں چاہیے ہون انہاں کو حاصل کر سکتا ہے کاموں کیوں بھی تو مرید کیوں نہیں اے بھائی میں ایک بڑا اہم اعلان کرنا چاہنا کل تے میری تقریر ہے ملتان والے میں آخیا سی میں نہیں آ سکتا انہاں کل جمعرات ہوائی جہاز کا ٹکٹ کر دیتا ہے تو کار تے نہیں آ سکتا تے ہوائی جہاز سے آ صحیح ضرور آ انشاءاللہ کل 4:30 کی فلائٹ میں جا رہا اور ملتانوں پھر پرسوں اتوار نو لیاقت پور ضلع رحیم یار کا ایک کانفرنس ہے اتنے بھی جاگا تے اے نہ فکر کرن دسکے میری تقریر 29 نو ہے منگلوار انشاءاللہ دسکے پہنچا گا تے آ پری نو تقریر بدھ والے دن ضلع اوکاڑ چ محبت پٹھے ہوئے یہ بھی پریشان اور اتنے بھی انشاءاللہ پہنچا گا اور سنو نا اے بھائی اگلا جمعہ سارے دو ذرا دھیان نہ سنو چونکہ یہ جمعہ میں اپنے مدرسے چ پڑھا رہا مرید کے منڈی کتھے دسو منڈی مرید کے کہڑے ملک بچے بولو سمجھ گئے کتنے کوئے منڈی مرید کے چوک ہے نا نارووال شیخو پورا لاہور گجرا چوک سامنے پٹرول پمپ ہے تے او پٹرول پمپ جہاں وہ سڑکوں چڑھتے ہوئے تے میرا مدرسہ سڑکوں لیں گے سامنے نظر آ رہے ہیں برآمدے صفی آئندہ جمعہ انشاءاللہ الرحمن میں اوتھے پڑھا رہا تسی سارے دوستاں نے اوتھے پہنچنا اور نال 10 بندے اپنے اپنے علاقے چوں لے کے آنے نے وہ تاریخی جمعہ ہونا اور مینوں دوستاں نے کہا جی کہ فضائل صحابہ تے بڑیاں تقریراں ہو گئی نے ہن ذرا توحید سانو سنا دیو انشاءاللہ اگلا جمعہ جڑا وہ میں کل ہو اللہ تے پڑھا رہا کی مضمون ہوئے گا اللہ دی توحید دا عنوان ہوئے گا اور تاریخی ایک خطاب ہوئے گا ٹیپ ریکارڈاں والے اتنے ٹیپ ریکارڈاں کا انتظام کیتا جائے گا ٹیپ ریکارڈاں والے وہ توحید دا خطبہ جڑا صحیح طرح ریکارڈ کر کے گھر گھر پہنچا کے لوگوں کے شرک دیے جڑیاں دلدلاں نے شرک دیاں دلدلاں تو کڈ کے توحید دے چمڑستان میں انہاں نوں داخل کرن اور اتنے ذوق دا ذوق شوق دا شوق آؤ تے اوتھے آ کے تے تسی نماز جمعہ ادا کرو سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ